یقیناً جڑے متقی لوگ ہیں صاحب ایمان لوگ ہیں جنہ دیاں زندگیاں محمد و آل محمد دی ولایت نال چھلک رہی ہیں فی جنات جڑا معاشر دا روز ہو سی روز جزا اور سزا والا میدان ہو سی میری خلقت دے دی پئی ہو سی فی جنات جڑے صاحب تقوی لوگ ہیں یہ مختلف جنتاں دے وچ نظر آسن قرآن پڑھا کر علی والا اللہ نے تے کوئی ایک جنت عطا نہیں کرنی کئی جنتاں عطا فرماؤنیاں فرمائے نے جڑے متقی لوگ ہو سن صاحب کردار لوگ ہو سن جنہ لوگاں نے زندگی اپنی مرضی دے مطابق نہ گزاری ہو سی 14 دے فرمان دے مطابق گزاری ہو سی فی جنات و عیون او مختلف جنتاں جو سن تے انہا جنتاں دے ویچ چشمے جاری ہو سن غور کرنا او جنتاں دے ویچ ہو سن وات انہا جنتاں دے ویچ پاکیزہ طاہر طیب چشمے جاری ہو سن اچھا مالکہ او متویچ ہو سن چشمے بھی جاری ہو سن کوئی بئی گل بھی انہاں کو نصیب ہو سی اللہ دی آواز آن دیا ہاں میرے بندیاں کو اور بھی نصیب ہو سی آخذین ما آتاہم ربہم اوے آل معاشر دیتا بھی ہو سی او میرے متقی لوگ جنتاں دے بیچ بھی ہو سن چشمے بھی جاری ہو سن اور وہی میں نہ بیٹھی ہو سن نہ ابالے قدم چاچا اللہ عطا پیا کریں دا ہو سی او نعمتہ اللہ دیاں وصول ودے کریں دے ہو سن اللہ اکبر مومنین غور کرو فرمائنے او صاحب تقوی لوگ جنتا جو سن چشمے جاری ہو سن وقت اللہ انعامات پیا دین دا ہو سی تے او وصول ودے کریں دے ہو سن